بعد اسمه احمد قال الله تبارك وتعالى في مقام آخر محمد رسول الله ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين۔ سب تو پہلا چیتو پنڈ دے انہاں نوجواناں بزرگاں نو لکھاں سلام کہ جنہاں نے اتنی مہنگائی دے موسم بچ بھی جھنڈیاں بھی لائیاں، جھنڈے بھی لائے، بتیاں بھی لائیں۔ میں سلام پیش کردہ اور ڈبل سلام ہے میرے برادر اکبر اور ان سمجھو آج میں جو کو جاں کہ انہ دی دعا انہ دی محنت ہے۔ حضرت العلام جناب قبلہ مجاہدی علیہ سنت اور پیکر اخلاص و محبت حضرت علامہ قاری محمد امتیاز صاحب اللہ تعالیٰ انہ دا سایہ میرے تے اور اہلیان چیتو دے سر تے تا دیر قائم فرمائے۔ بہت محنت کر دیں اور میں سمجھدا میرے تو اللہ لیکن اللہ بندے دی یہ نشانی ہوتی ہے کہ وہ اپنے سامنے جدت محنت کی تھی انہوں بٹھا کے انہوں عزت عطا کر دے۔ پوری میلاد کمیٹی چیتو پنڈ دے جتنے آباب حضور دی محفل سجائیے یارو، حضور دی محفل سجان والا کدی ککھاں دی کلی چ بھی وسدا ہوئے نا وہ لجپال دی نظر وچ ہے۔ جتنی سبحان اللہ میرے بھائی نقیب میں محفل نے اکھوائی ہے انشاءاللہ 12 بجے تک وہ بڑی ہے ماشاءاللہ۔ اس کو بعد پھر کوئی لوڑ پئی تو پھر کم، لیکن دوڑی محبت میں حقیقت ہے کہ میں بڑا ڈریا سا کیونکہ استادوں کو ڈر بھی لگتا ہے نا پھر تے کہ میں تھوڑا لیٹ نہ ہو جاواں کیونکہ نین رنجا وچ بھی پروگرام سی شاہ تو بعد تو میں 10 منٹ لیٹ ہویا، میں 10 بجے دا وعدہ سی، لیکن دوڑی محبت نو ویکھ کے نا حقیقت گل ہے کہ تھکیڑا بھی لے گئے بالکل ترو تازہ ہو گیا۔ میں ڈریا سا بس بڑے خوشاب جانا ہے میں تھکے ہی نہ جاواں، لیکن نہیں چیتو والے انہوں کا سلام اللہ دوڑے گھراں نو آباد رکھے، اللہ دوڑیاں نسلاں نو آباد رکھے۔ قاسم ساؤنڈ سروس بیروال راتی بھی بھائی جان نال شاید موسیٰ ٹپے سن، شاید دوجے بھائی سن پڑھے بہت اللہ ساؤنڈ بیروال دا اللہ انہوں نے بھی سلامت رکھے کیونکہ اے بھی چل دیں تے اسی چل دیں۔ آج کل حالت ان دیئے پنجویں جگہ ہے، لیکن بہت محبت عقیدت نال جتنی حاضری پیش کرنی ہے کیونکہ آج دا دن اے رات پچھلی رات آج دا دن اور آج دی رات انج سمجھو کہ بہت آل ہے۔ پچھلی رات ہوئے جدو سونا آیا، اے رات ہوئے جدو سونے نے کائنات کے سامنے اپنی امت واسطے خدا نو منایا۔ گل شروع کرن لگا لیکن حضور دی محبت دے ساڈے سریکی استاد آن وہ فرماندے ہیں میرا پتر سونا جدو آیا ہے نا، پنجابی یہ اپنا علاقہ ہے گھبرانا نہیں، جدو سونا آیا ہے نا کائنات وس پئی۔ چیتو دا جیڑا گھر وستا ہوئے بندے خوش ہوندے اے گھر وستا ہے جی وستیاں ویچے۔ میرے استاد فرماندے ہیں پتر حضور آئے نا ایک گھر نہیں وسیا بلکہ کائنات دا ہر گھر وس پیا۔ ایسے
वसन दे उत्ते शेर है तो तकरीर शुरू। बहुत मुहब्बत तुहाडा मेयार मेरी सोच तो भी बुलंद है, ये मेहनत है उस्तादां दी। और आज इतने बंदे इकट्ठे होकर नबी दा जश्न मना रहे हैं, जलूस भी कड्डे, झंडियां भी लाइया, तो गली गली होका की दे रहे हैं। इस उजड़े जमाने नो, इस उजड़े जमाने नो वसा के और रंग लाया मिठे मदनी ने आके। जेड़ी डरदी सी माई, ते सारे याद है, जेड़ी डरदी सी माई ओदी गठड़ी चाचाई वज पेके अपनाई आया कल्ले में पढ़ाए। जेड़ी डरदी सी माई ओदी गठड़ी चाचाई वज पेके अपनाई आया कल्ले में पढ़ाई। एवें अपना पराया नो बना के और रंग लाया मिठे बदनी ने आके। इस पिंड उत्ते बड़ा करम है, नहीं तो दुआन पता है कोल मने। इस शेर उत्ते मैं उस बंदे दा मीटर चेक करना है जिदा लेवल 90 पे पहुंचे अकीदे दे मुताबिक। जेड़ा हाफिज साहब जुमे ते तुहानू अकीदा देंदे। सुनो, चन तोड़े नाले जोड़े, चन तोड़े नाले जोड़े, डुबे सूरज नू मोड़े, जिवें मर्जी है साईं दी ओवें काम कर छोड़े। सोना पत्थरा, सोना पत्थरा, सोना पत्थरा तो कलमे पढ़ा के और रंग लाया मिठे मदनी आके। जेड़ा वलियां दा नौकर है, कदी वाली ए जिलान, कदी शाहे मर्दान, कदी दाता हजवेरी, कदी बाहू सुल्तान। हर रंग विच मुखड़ा दिखा के और रंग लाया मिठे बदनी ने आके। और जिन्हें महफिल सजाई है, जिन्हें लंगर पकाया, जिन्हें बत्तियां लाइया, सारिया नू गिफ्ट कर रहे हैं। आए दुनिया दे साईं, आहा क्या बात है भाई वाली। आए दुनिया दे साईं आके मंगिया दुआई, मेरी उम्मत नू मौला देवी जन्नत च जाए। राही आया सोना उम्मत छुड़ा के और रंग लाया मिठे बदनी ने आके। सोने दे दो नाम, ये तो साडा ज़ौक आई। हुण इस तो आला ज़ौक साडा, हुण माशाअल्लाह इस इलाके के बंदे भी ढेर पढ़े लिखे हो गए। अगे बंदे बाद का साड़ियाँ सोचा होंदियां, लेकिन मैं पढ़िया लिखा उन्होंने नहीं समझदा, भावें वो से मोद होवे तो भावें से मोहिद होवे। मैं पढ़िया लिखिया उन समझदा जे नबी पाक दी समझ आ जाए। आई जे समझ, ये नहीं गलत मतलब नहीं लेना। सोने दे दो नाम, एक अहमद, एक सोना मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ये हुजूर दा जेड़ा नाम है ना सोना मुहम्मद, बस ये ते गुफ्तगू करनी है। अल्लाह दा जाती नाम की है अल्लाह। सारे एक बार इत्थों बोलो अल्लाह। सोने दा जाती नाम मुहम्मद। भाई जान इश्तिहार लगे होवे ना गली विच ते बारिश पै जावे, अद्धा इश्तिहार पाट जावे ते तू मैं भी काउंसलर साहब का नाम ढूंढना होवे ना, असीं आने हुण पता नहीं अद्धा नाम मिट गया, ये पता नहीं केड़ा है।
मौलवी साहब का नाम लिखा होवे अद्धा ढह जावे ते अगों आंदे हुण समझ कोई नहीं, पता नहीं कौन है। सदके जावां तुहाडे मेयार तो अल्लाह अपना जिहड़ा नाम रखे ना जाती ते सोहणे दा ए वखरा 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 भी कर लवे ना, तेनों हर वेले समझ आ जाएगा कि अल्लाह का नाम आना है तो सोने मुस्तफा का नाम। मसलन अल्लाह का नाम है अलिफ लाम लाम हा, किताबां च मौजूद है अल्लाह, पहला हरफ हटा दियो फिर भी बेमाना नहीं होया। सदके जावां अलिफ हटा दियो तो पीछे रह जाता है लिल्लाह, बेमाना नहीं होया। तुसा सदी रांझा साहब एक लाम और हटाओ खां, एक लाम हटा पीछे भी बेमाना नहीं। लहू लहू मुल्कुस समावाति व मा फिल अर्द, एक लाम और हटा दियो। जेड़े वलियां दे दर ते लंगर खांदे हो पिछे रह जाता हू। इस हू दी समझ उदों आउंदी है जदों बंदा वलियां दे नेड़े खड़ा होवे। बेमाना नहीं, ये भी कुरान विच हो वल्लाहु, ये हुजूर दा नाम अल्लाह दा नाम है। एक एक हरफ वखरा भी कर लवे तो बेमाना नहीं होया, बामान है कुरान विच। हुण आ जरा मुहब्बत दी दुनिया विच सोने दा नाम जिन मिठा लगदा है वो बोले सोना। मुस्तफा दा नाम मुहम्मद अल्लाह। जेड़ियां घरां विच असीं पढ़े आ ना, असीं ते जेड़े जश्न मनाई बैठे हो, साडे असां अपनी अम्मा जान ते माइयां बुढ़ड़ियां नूं घरां विच वेखे। अलामा साहब भी जानते हैं जिस घराने नाल इन्हां दा ताल्लुक है, तुहाडा ताल्लुक है। जेड़े घरां विच असीं पले आ ना, साडियां मावां बुढ़ड़ियां रोटी पईयां पकांदियां उन्हां रोटी ते मौलवी हरी देण ऐलान जदों अप्पड़ देना सरकार दे नाम ते उदों बुढ़ड़ी माई रोटी छड़ के अंगूठे चुम के अखां ते लांदी है। मैं कह अम्मा केड़े दरस विच पढ़ी है? बोले क्या दरस विच नहीं पढ़ी, रोटी बाद विच मुहम्मद दा नाम पहले सीने विच हुजूर दा नाम ही वखरा कर लो। मसलन पहला नाम दा हरफ की है? भाई सियाने बंदे हो, मीम। अल्लाह करे मुंजिन रेट वाल लगे सुभान लौची आखो मीम। तो साख सजरा जैसा मीम हटाओ, हटा देती, पीछे की रह गया हमद। हा मीम दाल, तो कुरान विच अल्हम्दुलिल्लाह बेमाना नहीं होया। तो साख सदी हा भी हटा दियो, हटा देती, पिछे रह गई मद। हुण जेड़े कारीरां दे कोल कुरान पढ़न आउंदे हो ना, उन ते पक्का पता होना है। ते जिन्हां पुराणियां बाबियां कोल पढ़िया है उन्हां नूं भी पक्का पता होना है। ते तुहाडी निस करदा हो सकदा है किसी बंदे सोटी ना लगी होवे, मेन लगी है। मैं कुरान पे मंजिल पे सुनावा उस्तादां, तुहानूं पता है जिहड़ी मद हुंदी है ना, मद जेड़े हरफ दे उत्ते आ जावे ना कुरान विच, जेड़े हरफ दे उत्ते अल मद्दा ओ मद ओ लफ्ज नू लंबियां कर दी है। एक दिहाड़े मंजिल पे सुनावा तो मैं लंबा कोई ना कीता तो सोटी लगी। मैं कहा उस्ताद जी क्यों मारे, गलती तो नहीं न की थी। उन्हें कहते न दिसिया नहीं अगे मद। मैं कहा उस्ताद जी मद का मतलब के? फरमाया जेड़े हरफ दे उत्ते आ जावे ना उन खिंच के लंबिया कर छड़ दिए। जे तो वाले जुमला याद रखे, माया क्या जे मद कुरान दे हरफ दे उत्ते आवे उन
سوکھی جی تقریر پیا کرنا، سوکھی جی. اچھا تسی آکھو جی ایک میم بات ہٹا دیو بابا جی، میم ہٹا دیتی، پیچھے رہ گئی دال. آہا مجدد پاک رحمت اللہ علیہ نقشبندیاں دا شہنشاہ آپ فرماندے ہیں یہ جو مصطفیٰ کے نام کی دال ہے نا یہ دلالت کرتی ہے حضور کس پر. فرمایا جو حضور نے کہا تھا جن نے مینو ویکھے ہے، جن نے مینو ویکھے ہے وہ اے نہ سمجھے میرا مینو ویکھے ہے، انہیں خدا دے چلوے ویکھے نے. اے دال بھی بے معنی نہیں، یہ ہن رج کے جویں اللہ سونے نو جوڑ کے رکھے اسی بھی جوڑ کے رکھ دے تے شیر بھی جوڑ کے پڑھ دے. شیراں تو ڈر دے تھے نا ہو ماشاءاللہ سن دے ہو تسی تے ہن میں پڑھن لگا جویں جوڑ کے رکھیا سی. اذان ہوئے تو ایک گل کر لوں. آج کل چونکہ دور ایسا ہے نا، وقت ایسے ہے، بندے پوچھتے بندے پوچھتے نے جی جی ٹھیک ہو گئی، درود شریف پڑھو یا بسم اللہ. ٹھیک ہے جی بسم اللہ جی جی اور نہیں لانا. بندے پوچھتے ہیں اور یہ کسی پہ تنقید نہیں کر رہا، تھوڑی محبت واسطے گل کریں. بندے پوچھتے ہیں کہ حضور کا میلاد کتنے لکھے ہے. میں کہا ساڈے استاداں جواب تے بتیرے دیتے ہونے پر ایک میں بھی دیوں گا جٹکاں والا. اج تو بعد واٹس ایپ گروپ میں جڑا یہ پوچھے نا میلاد کتنے لکھے ہے انہاں آکھنا ایتھے لکھے. ہولی ہولی بولو، ہولی ہولی بولو. کتھے اے کوئی دلیل ہے؟ میں کہا وڈی دلیل ہے. آخر جی کوئی قرآن وچوں، میں کہا قرآن دیاں بتیریاں دیتیاں ایتھے لکھے کہ اے کوئی دلیل. میں کہا سونا پتر آیا گھر تے اماں لایا سینے، پوچھی دلیل ہو سکیا ایتھے وسد لگدا ہے پیارا تے میں جس واسطے چکے تے متھا چومے. میں کہ کوئی دلیل ہو سکا جی ایڈا اوکھا جمے نا اجے بھی دلیل میرے کو ہی پوچھدا ہے. ایتھے لکھیا نبی دا جشن منانا، سونے دی آمد دی گل کرنی.
حضور نال پیار ہوئے تو بندہ پوچھتا پھرے بتی کتنے لانی ہے، جھنڈا کتنے لانا ہے؟ میں کہ نہیں، ہون تو فضل الرحمان بھی جھنڈے لا لینے۔ ناراض نہ ہوئے، میں کسی پارٹی دی گل نہیں کر رہا، میں کیا ہون تو پھر لانا پوے گا نا۔ یہ پارٹی کا جھنڈا تیرے کوٹھے تے لگ سکتا ہے تو مصطفیٰ کے جشن کا جھنڈا کیوں نہیں لگ سکتا؟ ساریاں دلیلاں اتھوں ہی پوچھنیاں نے۔ یہ بدعت ہے، میں کہنا رینج نہ ہوئے تے گل کر لواں کہ کر لون تواڈے ہاتھ وچ۔ میں کہ بدعت دی تعریف استاد کر دین یا تو کر کہ جی بدعت دی تعریف ہے جیڑا کم نبی پاک دے دور چ نہیں ہویا وہ ہون ہوئے تے بدعت ہے۔ میں کہ پکی گل؟ آندا جی پکی گل۔ میں کہ کتھے لکھیا کہ کتاباں وچ؟ میں کہ پکی کہ پکی گل۔ میں کہ چیتو والے یا بیرو والے یا موسیٰ ٹبے والے یا پرمیاں والے دھوکھا نہیں دینا۔ تو آنے جیڑا کم نبی دے دور چ نہیں ہویا وہ بدعت ہے، نہیں کرنا چاہیے۔ میں کہ رینج نہ ہوئے تے تسی آپ نبی پاک دے دور میں آؤ۔ جیڑا نہیں بولیا میں دو چار بندے ویکھ لے انہاں کو آخر تے چھواں کلمہ ضرور میں آج سکتا ہے۔ استاداں یاد تے کرائے ہونے نے، ہاں تسا یاد کرو جڑے نہ ہو پہ بول لے۔ میں کہا جی تسی نبی پاک دے دور میں آؤ؟ کہ جی نہیں۔ میں کہا رینج نہ ہوئے تے تو آپ ہی آکھے جیڑا کام نبی پاک دے دور چ نہیں تسی کوئی نہ ہونا۔ کہ جی نہیں۔ میں کہا ہونا آئے ہو؟ کہ جی میں کہا وڈی بدعت تسی ہو تے تواڈے ابا جان آن ہو دینا۔ کہ جی وہ بھی کوئی نہ، وہ بھی سٹاں دے ہون ہوئے نے بولے کہ تو جران والے۔ میں آخیا تیرا ابا بھی اس وقت نہیں تھا تے ہونا ہے تو پھر بدعت ہوا نا۔ کہ جی میں کہ پہلے اپنے ابے نو بدعت نو گھروں کڈو۔ نبی دا جشن منانا ہوئے تو دلیل نہیں ہو، دلیل نہیں۔ بابا خادم فرماندہ یو جدوں سونے دی گل ہوئے ٹوٹ کے پیار کی کر، ٹوٹ کے۔ دلیل نہیں، دلیل اللہ نے دیتیاں۔ میں دلیل دین لگا، جڑا بندہ آندا نا ہن میں وہ گل دلیل والی دیواں۔ صحابہ میلاد منایا، میں کہ رب کعبہ دی قسم ممبر تے بیٹھا، استاد تاریخ تو واقف نے، جویں صحابہ منایا نا میلاد تیری میری جرت ہی نہیں۔ ایک جھلک پیش کرا، ایک جھلک غزوہ احد دے اندر، غزوہ احد دے اندر ایک بی بی دے 5 رشتے، 5 ابا پتر برا خامد تے چاچا، اے 5 رشتے پکے رشتے جنگ وچ نے۔ کتنے جنگ وچ تے 5 دے 5 شہید ہو گئے۔ صحابہ کیویں میلاد منایا تے حضور دے محبت کیتی جو دسن لگا۔ اسی تے چولاں دی دے کے تے لڑدے پھردے ہاں نا، وہ بھی پکان تو اسی آندے کدائیوں لکھیا لبے تے مون پکائیے۔ سن جی میں صحابہ نبی دے میلاد تے حضور دی محبت دسیے۔ 5 رشتہ دار بھائی جان، 5 دے 5 شہید ہو گئے تے ایک گل کافراں اڑا چھڈی کہ نبی پاک نو تیر لگ گئے تے حضور شہید ہو گئے۔ ایک گل اڑ گئی، گل ٹردی اجے نہیں بولنا، گل ٹردی نقیب محفل صاحب اس خیمے کول آ گئی جدے وچ او بی بی سی جدے 5 رشتہ دار شہید ہو چکے سن۔ آواز پہ گئی جو سرکار نو کچھ ہو گئے۔ بی بی اندروں نکلی تے خیمے دا بوہا پھد لیا، جدے سینے چ دے لے تڑپ جاسی۔ خیمے دا بوہا پکڑ کے جیڑا بندہ خیمے دے کولو لگے نا، کولو او دے کولو پوچھے
سونے دا کی حال ہے. اللہ اکبر. جدو میں روایت پڑھدا میں آپ رونا. اساں کتھے تو سونا کتھے. اکاں چنجو آ جاندے. جیڑا خیمے دے کوڑوں لنگے نا وہ مائی صاحبہ پوچھنا سونے دا کی حال ہے. وہ اگو گزرن والا دسے تیرا بھائی شہید ہو گیا. آپ آکھن انا للہ. دوجا صاحب بھی لنگیا تو پوچھیا سونے دا کی حال ہے. انہیں دسیا تواڈے ابا جان شہید ہو گئے. آپ آندیاں انا للہ. تیجا صاحب بھی لگیا پوچھیا سونے دا کی حال ہے. انہاں کہا تواڈا خاوند شہید ہو گیا. پنجے رشتے جدوں سن لے نا تے چھواں صاحب بھی لنگیا کولوں. بی بی پوچھ دیئے وہ لوکو دسو تے صحیح سونے دا کی حال ہے. صحابی نے جملہ بولیا تڑپ جاسی چتو چران والا. زندگی چھے نہیں پوچھے گا صحابہ کیویں میلاد منایا. صحابی کہندے بی بی مبارک ہوئے سونے نے کچھ نہیں ہویا. سونا بالکل ٹھیک ہے. 5 رشتے شہید ہو چکے نے. آسمان وال ہاتھ بلند کیتا. میں نہیں پتا کیڑے ذوق چو کوئی سن رہے. انج کر کے ہاتھ چوک کے آسمان وال ویکھ کے بی بی آکھ دیئے ربا سونے ہاں جے 5 لے لے نہیں نا تے میرے سونے میں کچھ نہیں ہویا. جڑے پچھلے راندے نے وہ بھی تر جان. میں شکر ادا کر دیا کہ میرے سونے میں کچھ نہیں ہویا. نعرہ تکبیر، نعرہ رسالت، تاجدار ختم نبوت. انہاں پتر وار کے میلاد منائے. انہاں اپنے خامد وار کے میلاد منایا. تو بتیاں لان تے پوچھتا پھر دے کیویں منایا. میں کہے انج منایا حج چے تو جرت تیرا ایک مر جاوے تے 5 دیہڑے اٹھیندا نہیں. سونا آ گیا. آج دی رات دی میں گل اس تو کرنی سی تاکہ تہاڈا ذہن بنے اساں نبی دا جشن منانا ہے. سیدہ آمینہ بس ہن اپنے ذوق ہے. سیدہ آمینہ طیبہ آمینہ سونے دی اماں جان چیتو شریف چوران والے ہو جن اپنی اماں پیاری ہے. اور ایک باری سونے دی اماں دے نال اونچی سبحان اللہ. سیدہ آمینہ کہندیاں نے جدوں سونا میرے بطن پاک وچ آیا میں جیڑی گلی چوں لنگنی جیڑی گلی چوں لنگنی پتھر بھی سلام کر دینے. جیڑے درختاں دے کولوں لنگنی او درخت بھی سلام کر دینے. ایک دن میں پانی بھرن گئیاں کھوہ دے اتے میں رسی پا کے پانی کڈن دی کوشش کیتی ہے. اج پانی خود بخود اتے آیا میرے پیر چومے تے بول کے کہندا آمینہ اج تو بعد تینوں کھچن دی لوڑ کوئی نہیں. اج تو بعد میں آپ ہی اتے آواں گا. سیدہ آمینہ کہندیاں نے پانی اج تک نہیں بولیا. اج کیوں بولیا ہے. ہن آواز آئی اے آمینہ پہلے کلیاں آندی سے
میں بولدا نہیں سی ہن تو کلیاں نہیں آئی نبیاں دا سلطان لے کے آئی ہے آپ فرماندیاں جدوں سونا آ گیا 11 تے 12 دی رات سونا آ گیا ایک بندہ میرے نہ بھیڑ پیا اس کہ رنجا صاحب 12 نہیں میں کہا توں دس کدن آکھے جی 7 نو میں آکھا سنیا کام ہی پچھلے مہینے تو چھک رکھے اے پہلے تو ہی جنڈیاں لان لگ پاؤندے میں آکھا کدن آکھے جی 17 نا آکھا ٹینشن نہیں لینی ایک آکھا 14 میں آکھا کوئی پریشانی نہیں تو منا صحیح محفل رکھ باویں 7 نو باویں 11 باویں 12 باویں 13 نو رکھ صحیح سونے دے آن دی خوشی کر دیا نہ مرضی حلیمہ اج تو بعد وس پئی تے جدوں بچیاں دی عادت ہوندی ہے نا ٹرنا سونے دے بارے چاہتا ہے قاضی یاد مالکی فرماندے جی میں بچہ سالاں چ وڈا ہوندا سونا دناں وچ وڈا ہوندا آقا علیہ السلام دی محبت رکھنے والے ہو جدوں حضور نے ٹرنا شروع کیتا ہے نا ٹرنا سمجھ دے جنہاں دا جا تک پہلی باری ٹرے ہو من فون تے بھی دس دیاں نے آج ٹرے ہی تے من بندے بڑے خوش ہوندے نے آج میرا پتر ٹرے اما من چوری بھی بناندی ہے من گڑے والے چول بھی انج شک ہے جی میں تساں کو نہیں کھا دے مرونڈے مائی جی آج مرونڈا پہ ونڈ دے ہو کی ہویا ہے آکھے آج پتر ٹرے پتر ٹرے تے مرونڈے ونڈے کیا بات ہے بولے مٹھے مرونڈے کیوں ونڈن آکھے پتر ٹرے ہے میں چنگا لگے ماں کا صدقے جاواں پتر ہوئے سونے ورگا آئے ہائے سونے ورگا پتر تے جدوں ٹریا ہو سی ایک دن ٹردے بوئے چو باہر نکلے نا سرکار تے ماواں گھر وچ کم پئیاں کردیاں ہون نا تے پتر ویڑے چ کھیڈدا پیا ہوئے تے کم کردیاں راندیاں ایک دم اکھاں تو اوجل ہوئے نا تے تڑپ جاندیاں تے بھاج کے گلی وچ آ کے چک لیندیاں تڑپ جاندیاں تے جدوں سونا بوئے چو باہر نکلیا نا حلیمہ پاک ویڑا پیاں صاف کرن تے سونا بوئے چو باہر ہویا تے تڑپ گئیاں دوڑ کے گئیاں حضور نو چک لیا سینے نال لایا متھے تے بوسا دیتا جیڑی گل آپ نے کیتی ہے نا وہ ایک بابے نے لکھی ہے شیراں وچ گلاں حلیمہ پاک پیاں کردیاں سونے نال تے آکھدیاں پتہ کی نے وے بانکیاں چالاں وے بانکیاں چالاں والیا ذرا ہولے قدم ٹکایا کر تینوں ویکھانا دل لگدا نہیں ایڈی دور نہ کھیڈن جایا کر مکے وچ شور پہ گیا جیڑی گلی وچ ابو جہل لگے نبی دے نام دے نعرے وہ ساکیا کوئی ڈکا پاؤ دین ڈکیوے کوئی ڈکا پاؤ جو میں آج کل بندے دین نو ڈکنے دے بل پہ پاس کر دیں پر جی ادھر ابو جہل کولو نہیں نہ ڈکیوے آ چیتو والے آج بھی نبی دا جشن منائی بیٹھے تے ڈکینا ہی نہ کرو
وہ میٹنگ انہیں کی، انہیں کہا کوئی مولوی انج دا لبو جڑا کوئی سوال انج دا لبے با جڑا اگے اسا نہیں کیتا. وہ رکے مختلف ملکاں چ لکھے. یہ واقعہ تو ہزار بار سنیا پر میں اپنے رنگ چو سنانا چاہنا. رکا ٹردا ٹردا یمن دے ایک بوئے تھی اپڑیا. اس گھر میں رہندا سی جہدا نام حبیب یمنی. ہاں ہاں رکا پڑھیا کہ مکے وچ آ گل ہو گئی ہے. وہ لب رہن کیونکہ بندہ ایندا لبے. آپ چونکہ عالم سن آپ ٹر پے مکے دا سفر کیتا. مکے وچ میٹنگ ہو رہی ہے. حبیب یمنی آ گئے. ابو جہل نے آکھیا رکے بتیرے ملکاں چ گلے نے پر بندے کوئی نہیں آئے. تسی آئے ہو تو تسی سوال کر سو دے. حبیب یمنی پاک فرمایا میں سوال کرساں. محبت نال سنے. ابو جہل کہندا جے سوال کرنے جے نا تے دو چار گلاں میرے کولوں پہلو سن لو. حبیب یمنی پاک فرماندے دسو. انہیں کہا نکے نکے سوال نہ کرے. پنجابی وچ آکھا نکے موٹے سوال نہ کرے. حبیب یمنی پاک فرماندن میں آکھیا نکیاں تو کی مراد ہے. کہ ایسا آگے سارے پوچھ لینے کہ کچھ تے مینوں بھی دسو. آپ نے پوچھا ہن گل سنا ہوئے ابو جہل تے سن دن حبیب یمنی. ابو جہل آندا ایک دیہڑے میں کنکراں مٹھی وچ پا کے نا او دے بوئے تے ٹر گیا. تے میں انہاں آکھیا با دس میری مٹھی وچ کی. تے وہ نہیں بولے جڑا میری مٹھی وچ آئی. میں اشارے ہی کرنے نے ٹائم تھوڑا ہے. حبیب یمنی پاک فرمایا اچھا وہ بولے. اس کہا جی بولے. فرمایا بڑی گل ہے. اور اس کہا ایک دیہڑے میرے پترے آکھیا با درخت ٹور کے آ جاوے میں کلمہ پڑھ لیساں. حبیب یمنی فرمایا تے کدی درخت بھی ٹرے نے. اس کہا اس گلے دا تے روڑا ہے وہ آدھے وہ ٹرن لگ پندے. آئے ہائے. اس کہتے اور انہوں نے کہا ایک دیہڑے کی بندے آکھیا پانیے اتے پتھر ٹور کے آ جاوے تے کلمہ پڑھ ساں. اس کہا پانیے تے روڑی نہیں کھڑوندی پتھر کیویں ٹر سن. اس کہا یہی تے گل ہے وہ آندا تے پانیے تے ٹر. حبیب یمنی پاک فرمایا اچھا مننے مون بھی کوئی نہ ہو. سکا زدی بڑے ہیں. اللہ کرے بندہ زدی نہ ہوئے. اے مووی پی بن دی ہے تے چڑھنی ہے نیٹ اتے آئی جے سمجھ. تے جیڑا آجے بھی چوپ کر کے بیٹھے ہیں نا او دے پترے ویکھ لی مووی. وہ سکھنا ہے ابا جی گئے تے مسیتے آن پر ماشاءاللہ رہ 2 گھنٹیاں میں چوپ کر کے نہ پتر مووی ویکھے تے ان پتہ لگے جی میں ابا پہ نعرے مار گئے میری نسلہ میں نعرے مار. حبیب یمنی پاک فرما کوئی اور گل سنا ایتھے میں ایک ونڈ کروں گا جدے سینے چ نبی دے عشق والا دل ہو بولے گا. حبیب یمنی پاک فرماندے ابو جہل اودیاں گلاں سنان لگ پے. میرا دل منن لگ پیا جیڑا میں پڑھے لگدا ہے اے ہوئی ہے. حبیب یمنی پاک فرما کوئی اور گل ہو سکے اور کی گل دساں. با میرا جیڑا نوکر آئی نا نوکر کام کرنے والا میرے دارے وچ کہ جی وہ ایک جڑے راتی اٹھے ان خیال آیا با میں سوال کراں. انہیں سڑیاں گٹکاں وہ دے بوئے تے لے گئے. انہیں دروازہ کھڑکایا اندروں باہر آئے نے وہ تے میرا نوکر انہاں نہ آندا ہے گٹکاں لاواں تے سویرے ہو جا سن. تے انہاں آکھیا ہو جا سن. انہیں کہا اچھا. انہیں کہا نریاں ہون نہیں کھجوراں وڈیاں ہو جان. تے انہاں آکھیا ہو جان. انہاں کہا پھر اُتے کھجوراں لگ جان. تے انہاں آکھیا لگ گئیاں. انہاں کہا پھر ابو جہل آندا ہے میرا نوکر انہاں آندا ہے وہ پک جان.
انہاں آخیا پک گئی. میرا نوکر حیران ہو کے آندا کدائیوں چپ نہیں پہ کر دے اگاں ودا جا رہے. آندا پھر میں اتے چڑھا کھجوراں کھاواں پھر گٹکاں وگاواں پھر تیرا کلمہ سناواں. ابو جہل آندا میرے نوکر نے جدو کیتی نا یہ گل انہاں لوائیاں گٹکاں تے نوکر دوڑ کے آیا میرے کول تے میں نہ کے آندا میں کام کر آیا تے میں خیال آیا با جے او ساکھیا نا ہو جانیاں نے تے پھر ہو جانیاں نے. حبیب پاک فرماندے تے تساں کی کیتا؟ انہاں کہا اساں کی کرنا یہ اساں اٹھے ہاں اساں راتی جا کے او گٹکاں پٹ لے آنیاں پر نہ گٹکاں ہو سن نہ کھجوراں ہو سن تے تاڑیاں وج سن. حبیب یمنی پاک فرمایا ہن تساں پٹ لے آنیاں؟ ابو جہل کہ میں پٹ کے نوکر دی جیب وچ پائیاں تے ہن میں کہ اتے ہاتھ رکھی چاویں نہیں تے میرا نوکر میں نہ دا ایڈا پاک کے آئے. جڑے بندے سون رہے قسم با خدا ایڈا ذوق تا دے جے تک بندیاں گھڑی وال ویکھے ہی نہیں تے صدقے جاواں بس محبت والی گل کر کے مکا دینی ہے. تیرا دل کرے اگلے سال اپنے بوئے تے جھنڈا لان دا. حبیب پاک فرماندن پھر صبح کی ہویا؟ کہندن میرا نوکر تے میں ٹور پے ادھروں وہ آ گئے تے میرا نوکر دوڑدا جدو گیا نا وہ جتھوں راتی پٹیاں نا گٹکاں اوتے کھجوراں تے دوڑ کے پیچھے آ کے آندا ابو جہل ماری نہیں ہو گئی. ابو جہل آندا وہ گٹکاں کتھے نہیں ہو سکا جیبے وچ ہو سکے تے اوتھے کہہ لائیاں ہو سکا. اس گلے دا ہن تین پتہ ہے میں کلمہ پڑھوں گا. ہائے ہائے انہیں ابھی بھی اپنی پاک فرمایا تے پھر ابو جہل آندا اگلی سن لے اے تین سناندا اس تو نکے نکے سوال اوتھے نہ اڑ دے کہ پھر کی ہویا کہ ہونا کی آئی. انہوں نے آکھیا اجے کلمہ نہیں پڑھنا جیڑی راتی کیتی ہے وہ پوری کر اتے چڑھ ویکھ پکیاں نے. کہ میرا نوکر اتے چڑھیا تو آندا جی بالکل پکیاں نے. فرمایا ہن کھا تے انہیں کھا دیاں نے. فرمایا گٹکاں وگا وہ آندا جی وگاواں کتھوں اے بڑیاں عجیب کھجوراں نے. کہ کیویں کہ مکے دیاں نے میں اگے بھی کھا دیاں نے یہ کیویں دیاں نے. وہ آکھن گٹکاں وگا اے آکھے ویچ گٹکاں کوئی نہیں. تے جدوں اساں سارے رولا پایا نا انہیں اکھ وچ اکھ پا کے آکھیا گھبرا نہیں گٹکاں کھجوراں اتوں کھا گٹکاں جیبے چوں تھلے وگا. حبیب یمنی پاک آندے میں ابو جہل دی گل سن کے من گیا جڑا راتی پٹیاں ہویاں بھی پگا سکدا نا جھوٹا نہیں ہو سکدا. حبیب پاک فرمایا چاہیے تسی پیغام گلو تے آن تے سوال کریے. پیغام ٹر گیا تے ابو جہل آندا دو شرطاں ایک تے آن تے کھلونا نہیں دوجی گئے انہاں ول ویکھ کے گل بھی نہیں کرنی. حبیب یمنی فرماندن میں آکھیا بجے ویکھنا نہیں تے گل کیویں کرنی ہے. انہیں آکھیا گل جویں مرضی یا کری پر ادو نہ ویکھی. آئے ہائے کہ کیویں کیوں نہ ویکھاں کہ مین شک ہے جے توں ادو ویکھیا نا توں ساڈیاں نہیں رہن. کہندے ہن جدوں سونا آیا نا تے ابو جہل ساریاں تو پہلو کھڑوتے وہ نال والا جڑا کافر آئی ہو سکے مرے سانہ نے کھڑونا نہیں آپ پہ پہلو کھڑوتے ہیں. ہو سکے آپ نے کھڑوتا کوئی پیچھے آئے جیس واڑاں تو پھد کے آکھے جلدی کر استقبال کرتے ہیں پتہ نہیں آمنہ دا لال آ رہا ہے.
میں آخیا اللہ مجبوری نال بھی عزت کراندے دل دا کوئی نہیں تو باویں سارا سال بلب بالی رکھنا ہے تے ربیع الاول بوئے والا بلب بھی بند چا کر دے انیرا میں کہ اللہ ہی نہیں چاہتا تیرے بوئے تے دیوا بڑے ہن سونا آ گیا گل مکائیے حضور آ گئے حبیب پاک فرماندے جدوں میں سونے وال انج کر کے ویکھیا نا اللہ اکبر آپ آندے میرے دل نو تسلی ہو گئی سونا سچے کہندے پھر بھی میں تسلی دل دی اور انہاں دے سامنے سوال کیتا میں آکھیا میں سوال لے کے آیا حضور نے اے نہیں آکھیا سوال کیڑا ہے سونے فرمایا یمن چو آئے ہو کہندے میں آکھیا جی یمن چو آیا دعان کہہ دسے فرمایا تیرا نام حبیب ہے کہندے میں چپ کر گیا فرمایا پوچھو نا سوال کہندے میں آکھیا سونیا یہ چاند دے ٹکڑے ہو سکتے نے ابو جہل بڑا خوش ہو سکا واہ بھائی مولوی چنگا لے آندا ہے جیسے بڑا اچھا سوال کیتا ہے خالد حسنین خالد صاحب فرماندے ہائے ہائے خالد حسنین ایک شعر پڑھدا ہوندا تے لوک والے کہندے ایک دیہڑے کسے بندے چاند نو آکھے آئے چاند اے عید دیا چننا تین بھی کسے عید کرائی ہے تے چاند اگوں آکھدا ہے ایک عربی ماہی مکے وچ انگل بھائی ہے وہ دے انگل دے پاک اشارے تے میں بھی ٹوٹ کے عید منائی ہے اے میرے کمال نہیں یہ سائیاں دا کمال ہے سرکار نو آندا چند حضور فرما ہونے کریے کہندے نہیں چوک وچ ٹھیک ہو گیا ابو جہل بجدا بجدا گیا حضرت عباس پاک دے دروازے تھے بوا کھڑکا آندا ہے عباس آپ نے فرمایا کی آج ایسا جڑا مولوی لے آندا ہے نا بڑا ان نے بڑا بڑا سوال کیتا تے حل نہیں ہونا تے ساڈے ہن کام بن گئے نے دین ڈکی جاسی حضرت عباس فرمایا انہیں کی سوال کیتے کہ انہیں کہا چند ٹکڑے کر عباس پاک مسکرا پہ فرمایا ابو جہل ہی رہے ہیں میرے کولوں تے پوچھیا کہ کیڑی گل فرمایا اے جدوں پیدا ہوئے نا تو میں راتی گیا ویکھن اے آن پگوڑے ویچ تے انہاں دی انگلی ہلدی آئی تے میں کدی نہ ول ویکھاں کدی اتو ویکھاں ادھی رات دا چانن اے جدے جدے انگلی کرن نا او اودے اودے جاندا ہے ابو جہل سیاںا بندہ ہے جیڑا پگوڑے وچ لیٹ کے ان کھڑا سکدا ہے وہ جوانی وچ ٹکڑے بھی فرما سکدا ہے سرکار اشارہ کیتا مختصر کراں اشارہ کیتا چند ٹکڑے ہوئے حبیب یمنی قدمہ تے ڈگ کے سونا کلمہ پڑھا فرمایا جیڑا دوجا سوال ہے ایتھے ہی دساں کہندا لج پالا فرمایا جا گھر ٹر جا جدوں پیڑا قدم چایا یا نہ گھروں نکل دیاں تو دلے وچ گل کیتی آئی جے سچا ہویا نا تے اوتھے بیٹھیاں میری بچی ٹھیک ہو جاسی دی جڑی بول نہیں سکدی جڑی ٹر نہیں سکدی فرمایا جا چلا جا بوا کھڑکاویں کوئی اور تیرا استقبال کرے نہ وہ جڑی ٹر نہیں نہ سکدی وہ تیرا استقبال ضرور کرے حبیب یمنی پاک نے کلمہ پڑھیا تو لوکاں کیا اتنے وچ ہی پڑھ لے آپ نے فرمایا اے دل دینا ای پیندا اے جدوں دل دا مل جائے سراں دے سو دے ہو جا آپ گئے بچی نے استقبال کیتا آپ مٹی تے بہ کے رومن لگ پے آپ آندے لج پالا گستاخی
बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इख्तलाफ तरीका नाल हो सकता है, इश्क नाल इख्तलाफ नहीं हो सकता। असी तो 2 घंटे महफिल 3 घंटे सुनते हाँ, औखे नहीं हाँ। लामा साहब पखे भी लवाए ने। जनाजे अंजे वड्डे नहीं होंदे। बाबा जी फरमाते सन, सर्दियां दियां रातां ते जेल दी कोठड़ी, तो जेड़ा बंदा व्हील चेयर ते होवे ते 3 महीनों तो व्हील चेयर भी ना दिती होवे, थल्ले बिस्तर भी कोई ना होवे, ठंडे फरश ते 25 दसंबर दी रात होवे ते बंदा भी माजूर होवे। कहंदे न अद्धी रात दे वेले एक ना बंदा आया, उन्हें ठंडे पानी की बोतल उत्तों सट्टी मेरे सिर विच, ते ओदा दिल ये सी बाबा रो पवेगा। कहंदे न मैं मदीने वाल मुँह करके आख्या, लजपाला हौसला देवी, लजपाला हौसला देवी। अज मैं डोल गया ना ते गल्लां बड़ियां होनियां ने। कहंदे मैं अखां बंद कीतियां, एडा हौसला लब्बा ना, ना सर्दी रही ना तकलीफ रही। कहंदे फिर मैं मदीने वाल मुँह करके आ गया, लुत्फे सजन दम बदम तारे सजन गाह गाह उजवे सजन वाह वाह इंजवी सजन वाह वाह। लब्बैक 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 ताजदारे खत्म नबूवत, ताजदारे खत्म नबूवत। हुजूर नाल मुहब्बत टुट के कर। ते जेड़े बंदे मेहने मारदे ना, ब नमाज नहीं पढ़ते, झंडियां लांदे, खुदा दा वास्ता जे मेहना भी धो छड्डो। एक बारी तो रज के नमाज च पढ़ो। ते जेड़े गलियों गली साडा ढोल कुट्टे आ ना, झंडे बड़े लाए ना, नमाज नहीं ना पढ़ी, ओदी अख विच अख पा के आख, जश्न भी मनाया है ते सजदा भी टिकाया है। मैं हाथ नहीं चवाने, पर अपने दिल नाल गल कर। ये भी मिलाद है जदों तू सजदा कर दे, ये वड्डा मिलाद है। जश्न मना, झंडियां ला, हुजूर दी मुहब्बत विच अपने दिन रात गुजार और प्यार नाल जिंदगी बसर कर। एक दूजे दा हक ना मार। अब्बा बुढ़ड़ा हो गई, ओदी खिदमत कर। जदों तू ओदी खिदमत कर सी, हुजूर दा मिलाद दा हक अदा हो सी। बुढ़ड़ी माई नाल प्यार नाल बोलिया कर, धक्के ना मार। जदों अम्मा नूं अम्मा मुहब्बत नाल बुलावेगा, सोने दी आमद दा मकसद हल हो जाएगा। अपने माँ बाप दा अदब करो, मस्जिदां विच आया करो। यकीन कर जो साडे कोलों पुछो, यूरोप दीयां ठड्डियां हवावां विच, यूरोप विच 1 घंटा टाइम देंदे सिर्फ। बच्चे नूं अपने मजहब के बारे गल करो, वो मावां 2-2 घंटे स्टेशना ते खड़ो के पुत्र दा स्कूल दी छुट्टी का इंतज़ार करदियां और ले आके साडे सामने पेश करदियां और आंदियां, कारी साहब इन्हां यूरोप दे मुल्कां विच असीं होर ते कुछ नहीं कर सकदियां, पर साडे पुत्र नूं कुरान पढ़ा छड्डो। कितने बंदे हो जेड़े ये पुछदे हो पुत्र कोलों मसीती गया या नहीं गया। अपने पुत्र नूं कुरान पढ़ा, हुजूर दी गुलामी विच लिया। बच्चियां कुरान पढ़दियां, उन्हां कोलों पुछो, आंदे न हुण पता लग्या है कुरान दी कदर की है। उन्हां मुल्कां विच बड़े हालात खराब ने, तेन इस्लामी जमहूरिया पाकिस्तान लब्भा है ना, इहदी कदर कर। मस्जिदां खुलियां, राती 2-2 बजे तक महफिलां, नारे, तेन कोई डकण वाला नहीं। असीं उत्ते उच्ची आवाज़ विच तकरीर भी नहीं कर सकते, उतने स्पीकरां विच अजान नहीं दे सकते। ये तेरी खुश नसीबी आ इन्हां मुल्कां विच रह के। दादी कसम है, अपने पुत्र नूं नबी दा नौकर बना। जदों कबर विच मर के जावे, पुत्र उत्ते खड़ो के यासीन पढ़ के अपने बच्चों को कुरान पढ़ाओ।
مسجد آباد ہوندی ہے، قاری صاحب بہت محنت کر دیں، جتنیاں چیتوں دیاں مسجداں ساریاں وچ جتھے جتھے کوئی رہندا ہے اوتھے اپنے بچیاں نو قرآن پڑھن واسطے بھیجو تاکہ تواڈے بچیاں نو پتہ لگے اسی کیڑے مذہب نال تعلق رکھدے ہیں۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوہو قلم تیرے ہیں، کرم بن کے سونا جے آیا نہ ہوندا، غریباں دا دل مسکرایا نہ ہوندا، سانو گناہاں دی دھوپ ساڑ دیندی جے سونے دی رحمت دا سایہ نہ ہوندا۔ سلام پڑھنا مصطفیٰ جانے سلام شمال بز میں